اک ماں نا گھر دے صحن دے وچ کلی بیٹھی ہوندی اے تے باہروں نسا ہوندا پتر تے ماں دے کول آن کے رون لگ پیندا۔ ماں نوں آہندا، ماں، میری وردی پاٹی، ہر روز مینوں استاد ماردے نیں تے آہندے نیں توں ہر روز لارا لا جانا کہ کل نوں میرا ابا پیسے لے کے آئے گا تے میری امی مینوں وردی لے کے دوے گی تے میں پا کے نویں آواں گا۔ میں ایسے کر کے ہر روز مار کھانا۔ استاد آہندے نیں توں بڑے جھوٹ بولنا ویں تے مینوں دس میرا پیو کدوں آوے گا تے کدوں توں مینوں وردی لے کے دویں گی؟ میں جیہڑے توں ماں لارے لا لا گھلانی اے بئی پیو میرا آوے گا، سال بعد آوے گا، گیا اللہ دے گھر کم کرن واسطے، استاد آہندے نیں جھوٹ اے۔ ماں آہندی، پترا، گل ایہہ وے بئی پیو تیرا واقعی اللہ دے گھر کم کرن گیا وے، پر ایہہ دنیا دا دستور اے بئی جتھے جیہڑا چلا جاندا وے نا، اوہ دوبارہ واپس نہیں آؤندا اوس رب دے گھر چوں۔ تے میں واقعی تیرے نال جھوٹ بولنی آں۔ تے ماں وی پتر نوں گل لا کے تے رون لگ پیندی اے۔ گل ایہہ وے بئی سکول لگ گئے نیں کچھ، تے کچھ لگ جانے نیں تھوڑے دناں تک۔ جدوں اپنے بچیاں نوں وردیاں لے کے دوو تے اپنے آنڈھ گوانڈھ جیہڑے یتیم مسکین نیں، اپنے بچیاں دے نال اوہناں نوں وی لے دیو اپنے دل تے ہتھ رکھ کے۔ کچھ نہیں ہوندا، اگر تہاڈے بچے خدا نخواستہ وردی پاڑ کے آ جان تے تسی اپنے نوں تے دوبارہ لے ہی دیندے جے نا۔ اوہناں نوں وی لے کے دیو، اوہناں دے سر تے ہتھ رکھو۔ باقی میری دعا اے کہ ہسدے رہو۔